الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى أحمد المجتبى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى في مقام آخر: كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. وقال تعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله، ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. وقال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك وعليك. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. وقال النبي صلى الله عليه وسلم: زينوا منازلكم بالصلاة وتلاوة القرآن، أو كما قال النبي صلى الله عليه وسلم. وقال النبي صلى الله عليه وسلم: كن عالما أو متعلما أو مستمعا أو محبا لا يكون خامسا. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتهم. کوشش ہے کہ دنیا سے جہالت دور
کوشش ہے کہ دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے۔ سادا کم قرآن سناون نو کوئی منے یا نہ منے، دوہے جہان ماریا ویسے جڑا حد وی قرآن دی بھنے، قدر قرآن دی ایک ہی جانل اے دنیا دار نبی نے، قدر قرآن دے جان والے پے ستے شار مدینے۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ کھیتیاں سر سبز آئے تیرے غذا کے واسطے، جانور رب پیدا کیے تیری بقا کے واسطے، چاند سورج اور ستارے تیرے ضیا کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ یا الہی تمنا ہے کہ سعادت نصیب ہو جائے، تیرا قرآن پڑھتے پڑھاتے گولی لگے تو شہادت نصیب ہو جائے۔ یا الہی تمنا ہے کہ ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ کہتے ہیں کہ یا اللہ ہمارا حال دیکھ، کہتے ہیں کہ یا اللہ ہمارا حال دیکھ، حکم ہوتا ہے اے بندے تو اپنا نامہ اعمال دیکھ۔ سارے حضرات محبت نال نماز والا درود شریف پڑھ گئے، وعلی آل محمد کما صلی اللہ علیہ ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ دوستو بزرگو نوجوان ساتھ عزیزو، میری بہو وڈی خوش قسمتی ہے اللہ پاک نے میرے کو اعزاز دیتے، خوش قسمتی یہ ہے جو میرے بائیں میری کھبی جا رہے ہیں میرے استاد محترم جناب شیخ التفسیر والحدیث حضرت مولانا رفیق احمد قاسمی صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرمائے، اور الحمدللہ خوش قسمتی خوش نصیب یہ ہے جو استاد نے پڑھیا یا سبق استاد نے سامنے سنا مرد اللہ پاک نے موقع نصیب فرمائے۔ اور میرے سجے پاسوں میرے برادر مکرم میرے کلاس فیلو جناب مولانا عبدالحق حقانی مجاہد صاحب، اللہ پاک مرد کلندر دی زندگی دندر برکت عطا فرماوے، اور صاحب دعوت میزبان جناب ملک ممتاز صاحب، اللہ پاک ان دے مدرسے کو ان دی کوشش کو ان دی محنت کو اپنی بارگاہ وچ قبول و منظور و مقبول فرماوے، اور میرے برادر جناب قاری توقیر علی صاحب، اللہ پاک انہیں دے علم عمل زندگی دے اندر برکت عطا فرماوے۔ دوستو اے دین دے مدرسے اے دین دے چھاونے ہیں، اے رحمت دے چھاونے ہیں، اے قرآن دے مدرسے، جتا قرآن دے مدرسے ہوں دے اتا اللہ دے رحمت دے بارش وقت بن دیئے گئے۔ تا الحمدللہ تہاڈے سارے سارے دی خوش قسمتی ہے جو اللہ پاک نے تو کوئی مد کالو دے اندر
دینی مدرسہ جناب میرے برادر ملک ممتاز صاحب نے مدرسہ بنا تے دکھائے، جن مدرسے دا نام سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اور مسجد نام سیدنا بلال رضی اللہ تعالی عنہ۔ اللہ پاک مسجد مدرسے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ دوستو وقت بمختصر میرے بال خطیب اسلام واحد خوش الحال شیر زبان جناب محب اللہ سمدانی صاحب وہ تشریف گھن ہیں انشاءاللہ حضرت بیان سن سو دل تھر کو۔ دوستو وقت دی پیش نظر اج ہر بندہ جے کو دیکھو ہر بندہ پریشان ہے، غریب پریشان ہے امیر پریشان ہے۔ وجہ کیا ہے؟ کدے موازنہ نسی کیتا، کدے سوچا نسی، کدے فکر نسی کیتی جو اللہ دا عذاب میں گئی اللہ ایک کرونا لا آیا کیوں ہے؟ کرونا نال مقابلہ تھی نا بے، میں گئی نال مقابلہ تھی نا بے، لیکن کدے غور و فکر سوچا نہیں۔ دوستو اے میں گئی تے کرونا توانے میرے عمل جو ایسے ہن، قرآن دے نیڑے تو میں نہ ویندے آسے، نماز قریب تو تے میں ویندے آسے، مدرسے والے دے نال دل تیرا میرا نا، علماء دے خلاف مسلمان دی بک بک تے زبان چل دی ہے، ول اللہ پاک دی جو ناراضگی انجی ہے جو ہر بندہ گھمر گھیر دے اندر ہے۔ دوستو آج وقت دے وے رٹھے رب کو منا گھلو، آج وقت دے وے کیا ایک اللہ والے نے پیارا جملہ کھیل، اللہ اکبر اللہ والے فرمین اللہ دے بندے اج وقت جی تے سانس باقی ہوئے او تے چانس باقی ہوئے، اج روح باقی آئی اج جسم جان باقی آئی، روح باقی آئی رٹھ رب کو منا گلو، سن نبی دی تابعداری کر گلو، اللہ دے قرآن کو گل دا گنا بلا گلو، اللہ پاک زندگی دے اندر برکت عطا فرمے سن وے بے شر بے وابے، اللہ والے گزرے نوجوانی شباب جوانی مال دولت کوٹے بلڈنگ مرب جائیداد گھروں چلے گلی کوچے مال بے شر بے وابے دا گزر پیا تھے چلتے چلتے سامنے ڈٹنے رستے ایک کاغذ کا ٹکڑا پیا بچار بن حافظ دی نظر جو لگی ڈٹنے کاغذ کے ٹکڑے دوتے لکھیا ہوا اللہ، کیا لکھیا ہوا ہے؟ اللہ پاک دا نام لکھیا ہویا ہے، نوجوان بشر بن حافی نے کاغذ دے ٹکڑے کوچا دے اللہ دے نام کوچا دے، اپنے کپڑے دے نال چھولے دے دم دے نال اللہ دے نام کو صاف کیتے، او بگو اج قرب قیامت دا دور ہے، اج ہر بندہ موبائل دے سکرین کو صاف کرن دے قرآن دے ورکے کو صاف کرن دا موقع کئی کو نہیں ملتا، بیجار بن حافی اللہ والے گزرے لیا کاغذ دے ٹکڑے کو چاہتے نے چاہتے اپنے کپڑے دے نال رومال دے نال صاف کرن دے کھڑے لا، صاف کر دے اپنے لبے دے نال لین دے کھڑے لا، چم دے کھڑے لا چم دے اکھی لا لئی کھڑے لا اکھے دے نال لا دے، بیجار بن حافی سین اللہ دے نا کو اپنی جیب دے اندر صاف تے رکھ چھوڑے، بجر بنا بھی اللہ دے نا کو جیب دے اندر رکھے گھر واپس آیا تے المارے کھولے سے صندوق کھولے سے المارے کھولتے صندوق کھولتے قیمتی خوشبو چاہتے سے قیمتی خوشبو دا ڈھکن کھولتے بشر بن حافی سوچے میں کھڑن و بشر بن حافی تیرا جسم اتنے قیمتی نے جتنے اللہ دانا قیمتی، سبحان اللہ۔ او لوگو کچھ خوف خدا کرو،
قسم جنہ لوگاں نے اللہ دے نال تعلق جوڑے اللہ دے نال پیار کیتے اللہ پاک نے دنیا بات کیتے کبا جنت پاک بنی اللہ اکبر بے شر بلا پیا خوشبو دے ڈکن کو کھول دیا سچے دیکھن بچار بلا پیا اتنے تیرے جسم دا کپڑا قیمتی نہیں آ جتنے اللہ دا نا قیمتی آ بے شر بلا پیا اتنے تیری جان قیمتی نہیں آ جتنے اللہ دا نا قیمتی ہے بیچر بن حافی نے اللہ دینا کو دنیا دی خوشبو نال مہک کیتے خوشبو لئی غیب تو آواز آئیے بیچر بن حافی اے میرے نا کو زمین تو چاہتے زمین تو چاہتے لب نہ لئی اکھ نہ لئی جیب چسابی دنیا دی خوشبو دنال معمبر کیتی معطر کیتی بیچر بن حافی میں رب تیرے نا کو دنیا تے چمکا چھڑے سائی او لوگو تے کمے کو دس مل دے رب دے نال پیار کرو اللہ دے نال تعلق جوڑو اللہ دے نال واسطہ کرو اللہ دے گھر دے اندر تیرے لاؤ اللہ دے قرآن کو گلدا گانا بناو پنج گانا نماز ادا کرو پیو ماں دی قدر دانی کرو خدا دی قسم جنے ویلے تو تے میں اللہ دے قرآن کو گلدا گانا بنے سو اللہ پاک تیری میری روزی دے اندر برکت عطا فرمے سن وے لیکن نصیب ہی نہیں تھی نہ نماز دا ٹائم نہ قرآن دی تلاوت دا ٹائم او لوگو غریب دا کھوکا چلدا پے نماز دی توفیق نہیں دکاندار دی دکانداری چلدی پے نماز دی توفیق نہیں مارکیٹ دے وچ گشت تھلے پے نماز دی توفیق نہیں او لوگو کچھ ہوش کرو ہوش کرو ہوش کرو اے جوانی ہمیں جانا راسے اٹھاٹ ہمیں جانا راسے مربت جدادا ہمیں جانا راسے ہر چیز کو فنائے وے آن ذکر اللہ اللہ دے ذکر باب فائے وے سبحان اللہ دوستو جنے ویلے تو تے میں اللہ دے قرآن کو گلدا گانا بنے سو خدا دی قسم وے جنا لوگ نے اللہ دے قرآن دے نال دوستا لے تعلق جوڑیا اللہ دے قرآن کو گلدا گانا بنائے خود پڑھے نے اولاد کو پڑھائے نے اللہ پاک نے دنیا باد کی دے قبر جنت باغ بنیے وے لیکن آج قرب قیامت دوری آج ہر بندے دی کوشش ہے جو ساڈا بال گریجویٹ بنے پروفیسر بنے ڈاکٹر بنے انجینئر بنے اللہ اکبر لوگو اللہ والے نے لکھے سب تو پہلا مدرسہ سب تو پہلا بچے کتے سب تو پہلا مدرسہ ماں دی گود ہوں دیئے یعنی بنیاد صحیح تے اُتے عمارت بھی صحیح ہو سی باہر دی بنیاد ماں دی گود ماں جن ویلے وضو کر دے قرآن دا لوریا دے تے کھیر پیلے سے اللہ پاک والبال سید طاولہ شاہ بخاری جا بنے دے ماں جن ویلے وضو کر دے قرآن دا لوریا دے دے قرآن دا تلاوت کرتے اپنے بار کو بسم اللہ پڑھتے قرآن دا تلاوت کرتے کھیر پیل دیے اللہ پاک مولا احمد اللہ ہور بھی جا بڑے دل وے او لوگو ماں نیک ہوئے ماں نماز ہوئے روزے دار ہوئے قرآن دی تلاوت کرن والی ہوئے پتر شیخ عبدالقادر جیلانی جا جم دل وے ماں نیک ہوئے پتر خواجہ معین الدین اجمیری جا جم دل وے ماں نیک ہوئے پتر مولا خواجہ غلام فرید جا جم دل وے ماں نیک ہوئے کوئی درخواست بن گیا کوئی تین پوری
کوئی لکش بندی بن گئے وے وہ لوگوں ماں نے کوئی قرآن جا تلاوت کریا ماں دی گود پہلا مدرسے ہویا اللہ اکبر اللہ اکبر ماں لو جا دینی بیٹھی ماں دن فاطمہ تلوار آئے پتر حسن تے حسین قرآن جا لو جا جو ملے قرآن جا تلاوت پڑھتے کھیر جو پیتے نے اللہ پاک نے ایسے درجے جتنا سبحان اللہ سید و شہدا بن گیا او لوگوں کچھ ہوش کرو قرآن دے نال تعلق جوڑو قرآن دے نال لو لگو اپنے بالے کتی نے مدرسے دے اندر بھیجو واشنگٹن دے اندر ایک عورت ہی عورت تو اپنی دھی دی ایسی تربیت کیتی ہے لوری دیویا قرآن دی تلاوت کھیر پلاویا قرآن دی تلاوت پیسہ آبیا دولت آمیا ڈالر آمیا مال آمیا جداد آمیا لیکن قرآن جی دولت دنیا دوتے ہی کہنا سارے دولتا ایک پاسے قرآن جی دولت اللہ پاک نے غریب مسلمان کو دیتی سبحان اللہ ماں قرآن دا لوریاں دیندی بیٹھی چھوٹا بالے معصوم بچی قرآن دا لوریاں قرآن دا دفتر قرآن دا تلاوتن وہ چھوٹے بال چھوٹی بچے معصوم بچے جواب دے گئی اللہ اکبر قرآن دا تلاوت کرندی نماز پڑھدی کئی پوچھن لے پوچھے اللہ دے پڑھدے مالا میں دولت ملا مربے تے جزادا توڑے کنے سب چیز توڑے کنے یا جوانی مدے کرن دیا نمازی میں پڑھ دی جو ساری دنیا دے فکر نہیں رہ دیا قرآن دی تلاوت وچ دی مست بانی گھر دے سارے کم کاج بھولوے دل نوجوان لڑکی آدھی اللہ دے بندی آدھی ماں دی گود دے اندر اما دے مدرسے دے اندر جی تربیت ملی جی قرآن دی لوری جو ملی ماں دے آل قرآن دی لوری دے نال میں کو دور پلائی جی نیرے پلیات میں دی قرآن دے لوری دوتے ہے قرآن دی تلاوت دوتے ہے وال میری زندگی کیوے قرآن تو بغیر گزرے اکبر نوجوان لڑکی آدھی میں جنے ویلے قرآن پڑھ باندھیا اما یاد آوے دیے نماز پڑھ باندھیا اللہ پاک دا سلام دے وہ لوگوں جنے ویلے کوئی بندہ امیر آدمی دے سامنے ونے قیمتی لباس صاف ستھرا لباس پاتے ونے نوجوان لڑکی آدھی جنے ویلے میں مالک ملک بادشاہ دے سامنے ونے شہانہ لباس پاتے ونے نماز جندر مستتی ونے میں ہر نماز کو ہر سجدے کو زندگی دیا کہ عبادت سمیت کریں دیا ایک اللہ والے کنوں کے نوجوان پوچھے اللہ والے حالی زندگی دے وچے عبادت مزہ کے دے ویلے ہم دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سے کنوں کہ پوچھے مولا علی سے حال و عبادت مزہ کے دے ویلے ہو دے وہ لوگوں شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سے فرمائے وہ لوگوں جوانی ہوئے شباب ہوئے ہر چیز ہوئے گناہ دی طاقت ہوئے تے رب دے سامنے سجدہ ہوئے میں کو ڈاٹا پسند ہے اللہ والے فرمے دے اللہ وہ لوگوں
زندگی دی ہر عبادت کو آخری عبادت سمیتے کرو والے کوئی عبادت دا مزہ کیویں آ نوجوان پہ جوانی دے وچ گھمنڈ آ نات نخرے دے اندر آ جوانی اے شباب آ مال دولت سب چیزاں آدھے اللہ والے کئی کو کیا پتا جو کہیں کہنے والے موش کنجا کھتے زی زندگی دے شاپ تھی ویسی اللہ والے دے اکا دے وچو اکی دے وچو ہنجو این آسو مبارک این رو دے کھڑے لہ آدھے میں نوجوان ہوش کر کوئی پتا کہنی آکھیں جو میرے موش کنجا کھتے زندگی دی شاپ تھی ونیا او نوجوانو مہمان بن گئے کئی ایسے حسن دے شہزادے ڈٹھن جڑا اپنے جسم دے اتے اپنے چٹے کپڑے دے اتے تھوڑی جی میل کو جیل آوڑن آلا مٹی دے اندر گئے مٹی دے اندر منہ جو لکنے اول قیامت تک زہر نہیں تھے وہ لوگ اللہ دا واسطے وے نماز پڑھو قرآن دا تلاوت کرو زندگی دی ہر عبادت کو ہر نماز کو آخری نماز سمیت پڑھ والدے کو زندگی دے وچ نماز مزہ تے قرآن دی تلاوت مزہ کتنا ہے سبحان اللہ یہ ہے یا کہنا لیکن اسا غفلت زندگی ودو انسان یا پیسے دے پئے آ مال ہوئے آ دولت ہوئے آ پلاٹ ہوئے آ مربع ہوئے آ جدادہ ہوئے آ اکاؤنٹ بیلنس ہوئے آ زندگی اے گزرتی پئے آ آئی کوئی منبر ایک دفعہ پیغام آوے آ بھج بھائتے ویندو آ غریب دا کھوکا بندے آ دکاندار دی دکان بندے آ مارکیٹ بندے سی منبر سے بندہ پیا نہ وے تو متا متا جرمانے لوا چھوڑیا نہ وے تو متا جھوٹے کیسے فضا چھوڑیا نہ ونو متا را جہاں ویلا خالی کرا چھوڑیا نہ ونو متا چوک دے چورائے تے بیستا کروا چھوڑیا او لوگو منبر دے ڈر کنو بیستی دے ڈر کنو منبر دے ڈر کنو دکان بند کر چھوڑیا مالک الملک کنو کیوں نوی ڈریا کپر دے شرد میدان کنو دیکھو نکو کیوں نہیں ڈر لگدا او لوگو قبر دھیریے قبر دے اندر نہ مال ہو سن نہ چکیرا ہو سن نہ مال ہو سی نہ دولت ہو سی نہ آل ہو سی نہ اولاد ہو سی نہ کوئی چیز کام ہو سی اللہ دا ذکر ہو سی اللہ دے قرآن نال پیار ہو سی تیری میری میت کو گلے چاہتے ودے ہو سن اللہ دا قرآن پہلے قبر کو روشن کی تے کھڑا ہو سی اللہ دے قرآن کو گندہ گنہ بنو اللہ دے قرآن نال تعلق جوڑو حضرت شیخ صادی رحمت اللہ علیہ سیہ آسرے دے نال ٹر دے ویندے کئی نوجوان نے سوال کی دیا حضرت جی حال دوا لگتا ایوے زمین تے سر سٹی ویندو ایوے دے دے ویندو توجہ ایوے کی دے ویندو معلومی میں تھی دے جو کوئی چیز گم کی دے ویندے ہوگو دے رست دوتے چوک چرائے دوتے زمین دوتے گلینے ودے ہو اوہ لوگو اللہ والے فرمین دن نوجوانا ایک چیز میں کنو گم تھی گئی گلینے ودا لبھیندہ ودا گلینہ ودہانی ہی رات تھی گلا راتا کئی گزر گلا یہ کئی گزر گلا کتنی مدت گزر گئی لڑک پر ہر چیز ختم تھی گئی جسم دے اندر وجود دے اندر کب کبھی تاری تھی گئی وجود دے وچ طاقت نہیں رہی کمر نیوی تھی گئی چلن تو کاسر تھی گیا جیڑی چیز گم تھی گئی گلینہ ودہ میں کو پتہ ہے میں کو نہیں ملن نوجوان اپنے جوانے دے اندر گھمنڈ نات نخرے دے اندر اوہ نوجوان کنے دا کھڑکیاں کھولتے سنو اللہ والے فرمیدن اللہ دا بندہ ایک اوہ بھی وقت تیرے علی
لڑکا جوانی ہے یا شباب ہے یا سب چیز ہے یا او لوگو جن ویلے جوانی مکونے یا شباب ختم تھی ونے والا ساری زندگی شباب واپس نہیں ولدا ان بزرگ کو پوچھو جنہ دے سر دے وال سفید تھی گلا ان بزرگ کو پوچھو جنہ دے ڈاڑا سفید تھی گلا او لوگو جوانا گلن جوانا نہیں مل دیا طاقت لبن طاقت نہیں مل دیا او نوجوانو خدا دا واسطے لے اپنی جوانی کل نہیں دے اندر برباد نہ کر رہے او مال دولت لے اپنے پیسے کو سود خرچ نہ کر رہے رب دے دروازے تے روٹھے رب کو منو سن نبی دی تابیداری کرو اللہ دے قرآن کو گلدا گانا بنو خدا دی قسم اے جن ویلے تو تے میں اللہ دے گھر دے اندر تیرے لے سو اپنے گھر دے اندر اللہ دے قرآن دا تلاوت کرو سو اللہ پاک تیری میری جھوپڑی دے تے رحمت دی بارش عطا فرمے سی کہنا قرآن تو بغیر کوئی چارہ ہے مار کا قرآن رحمت دا دریا قرآن رحمت دا سمندر وے قرآن جنہ دے پلے ہو دے رب انہاں دے رلے ہو دے جنہ لوگاں نے اللہ دے قرآن کو گلدا گانا بنایا قرآن پڑھے نے عالم دین نہیں آ حافظ قرآن نہیں آ دنیا دار آ تھوڑے علاقے دا مرد کلندر آ قرآن دے اوتے جو جان دتے سی آ نبی دے صحابہ آل بیت خاطر آ جان دا نظراں خود وی دے گے آ اپنا پرے دار اپنے نوجوان بیٹے کو کھلتے گے وے آ او لوگو والے نے خواب دے اندر بیٹھے جو ہوں دے انتظار دے اندر آمنا دلال امام الانبیاء سی انتظار دے اندر کھڑے نوے قرآن کو گلدہ گڑھا بنو مجہد بنو اپنی اولاد کو حافظ قرآن بنو عالم دین بنو دینی مدرسے دلال تعلق جوڑو دین والے دلال جوڑو پنج گنا نماز ادا کرو انشاءاللہ اللہ پاک نماز دی برکت نال اللہ پاک مہنگائی کو دور کرے سینا لیکن اس اج سا پیسے دے پیچھے لگے پیو دین دی فکر کہنی نہ نماز دی فکر ہے نہ کچھ ہر بندے دا پٹکارا ای ہوئے اللہ سے آیا عذاب جرا مصلی کی دین کو ختم کر او کیویں ختم تھی وے بادشاہ جو جا بیٹھے ونا پو ٹکڑے دے دین تے پیندا مرے نہ لگے سو دوئی کو ڈالا ہر بندے کان تپے سی ہر غریب سدا روندا بیٹھے جے کو دیکھو اوہو تانگے جے کو دیکھو اوہوی اپنا رونڑا روندا بیٹھے ایسی لہ گئی تے ایسا عالم اللہ معافی دے ایک آدمی آگ تنوری آ تنوری تو روٹیا پکے دا تے روٹی ہو لئی بیا پانچ روپے دی تے انجا وقت جو آئے تے انجے دور آئے بادشاہ کنے آدھے بادشاہ سلامت مہربانی کر اجازت دے جو میں پانچ روپے والی روٹی دہ روپے دی کرنا پانچ والی روٹی دہ دی کرنا تو اجازت دے بادشاہ دے وہ پاگل تھی کیا تو دہ دی نہ کر تو تری روپے دی کر یہ بادشاہ تھا لگے سے ڈوئی کو ڈالا دہ دی نہ کر تری دی کر بادشاہ سلامت ہکی وری تری روپے دی او کیوے میں جانا تھا میرا کام جانا کرسی میری ٹھاٹ میرا میں کہوں کہیں پوچھ رہے کرسی دے دیے جیرا بادشاہ ہے انہیں اپنی مردی ہے پانچ سال رہے تھے بھویں ایک سال رہے ایک کرسی ایسی ہے نا ایجی بے وفا ہے صرف عالم نال حافظ نال کاری نال وفا کریں دیے دنیا دار نال وفا نہیں کریں گے اللہ اکبر اتنا دن اتری روپے دی کر رہے میں جانا تو میری عوام جانا میں نے کیوے پاگل بنا دے بھا اس ویرے جو اٹھے تو تبدیلی دا دور تری روپے دی پھٹی لاکھ روٹی تری روپے دی ساری عوام بھر گئی
وزیر اعظم نے بادشاہ کرے بادشاہ سلامت تہاڈے دور وچ مردوں او تزا کے نہ مہنگائی ہو سی نہ ٹیکس ہو سی نہ کشا ہو سی اے پنج والی روٹی 30 روپے دی تھی اے 5 بٹا 5 جو ودھیا 10 روپے تھی ویا چلو برداشت تے تھی ونجے 30 روپے ہو دے بادشاہ کے چ جھلی جو میں سنے نہیں دی جرات کیویں تھی ویا ایندی جرات کیویں تھئی اے بادشاہ سلامت دا سڈا کے پیغام دے تنوری آ گئے ہن کو تسلی دئی جو بادشاہ تا آپ اکھے بیٹھے ہوندی دا ول دھاجی وکھری ہوندی ہے نا تھوڑا گھر بال بچے کشا نہ جو نہ ہوے نا من تن ہوے دھاج وکھری ہے ہوندی ول بادشاہ نال جو سلام جائے تنوری آ گئے بادشاہ پجو تنوری کرو او تو پانچ والی روٹی 30 روپے دی کیوں کیتی بادشاہ سلامت وال دتھے وے آپ چاد پیو ود میرو تیل رام لینا پی بے وقوفا سیدا 35 روپے ودا چھوڑی اللہ اکبر سارے ہو سن دے کھڑے سارے خوش ہیں جو بادشاہ ساڈے حق وچ لیندا پے اونے کو کیا پتہ ہے بادشاہ دے ڈٹھے مروڑ اپنی اللہ اکبر تنوری کھڑے ہن بادشاہ دا کوئی پتہ کنے کی جو دماغ پھٹ ونے دوستو جنے ولے کہیں کہ پیسہ یا کرسی آ ونے بل ہوندا دماغ دماغ علی جہت نہیں رکھدا پیسہ تے کرسی بندے دا دماغ ختم کرا دیندی ہے اپنی اوقات دی پھلوا چھڑندی ہے بادشاہ دے تنوری آ کیوں 30 روپے کیتی وسی بادشاہ سلامت جی میں تہاڈا حکم ہوے انو خوش چلو ڈاہ تا اٹھی وسن بادشاہ دے تو 30 نہ کر 15 تے گریا تے 15 تو معاف کر 15 روپے دی روٹی کر دے سارے دے ول تاڑی لگی واہ بادشاہ سلامت زندہ ای ہن بادشاہ او ڈاہ دی چاند ودا 15 روپے کر دتی تے سارے بھی ماشاءاللہ 70 روپے جو پٹرول کی دس ملدا نہ 102 روپے کی دس سارے ہر راہ ہر دکان دے اوتے ہر ایجنسی دے اوتے پٹرول عام دی دلا او دوستو اللہ پاک دے ناراض کیے ہوئے آ روٹھے رب کو منو اللہ دے قرآن کو گل دا گانا بنو اللہ دے قرآن دے نال لو لگو قرآن دا تلاوت کرو میرے استاد محترم مولا شفیق الرحمان درخواست اللہ پاک عمر دے کلندر دی قبر تے کروڑا رحمت نازل فرماوے او لوگو میرے استاد محترم فرمے دے ہن جیڑی اکھ اللہ دے قرآن تے لگ ونجے اللہ پاک سو اکھ دے اندر برکت عطا فرمے دے جیڑی زبان دے تے اللہ دے قرآن دی تلاوت جاری ہوئے اللہ پاک زبان دے اندر برکت عطا فرمے دے او لوگو جیڑے ہتھ دے اندر اللہ دا قرآن آ ونجے اللہ پاک ہتھ دے اندر برکت عطا فرمے دے تے جیڑے قدم اللہ دے قرآن دی تلاوت سنن واسطے چل پویں ایک ایک قدم دے تے اللہ پاک نے کیا تا فرمے دے سبحان اللہ مولانا دوست مما قریشی اللہ والے گزرے نا کوٹ دودھ ران والے دل چ خواہش کیتی نے ارادہ کیتے نے سوچے نے وہ دوست محمد زندگی دا کوئی پتہ کہنی آ زندگی آر دی فانی جان جھوٹا جہان دھوکے دا جہان دوست محمد پیدل سفر کرتے ون اللہ دے قرآن دی تعلیم حاصل کر مولانا دوست مما قریشی کوٹ دودھ ران والے پاکستان تو چلے پاکستان دے اندر مدرسے کوئی نال دار العلوم جو بند مدرسہ ہندوستان دے اندر مولانا دوست مما قریشی چلے چلدے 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 سفر کرندے کرندے دار العلوم جو بند دے اندر پہنچے استاد دے سامنے بیٹھے دوزانو تھے بیٹھے آدھے
ارے بیٹے روستا جی مہربانی کرو آج نبی آ مسافر آ پردیسی آ اللہ دے قرآن دا طالب اللہ دا مہمان آ سیا مہربانی کرو پاکستان دے چوں آیا صرف قرآن دی تعلیم حاصل کرن دی غرض نال مہربانی کرو قرآن دی تعلیم دا داخلہ دو رہائی دا داخلہ دو کھاون پیون دا بندوبست رب خود آپ کروا چھوڑے سی مولا دوست محمد قریشی رحمت اللہ علیہ سی بیٹھے استاد محترم عادل وقت پردیسی پترا اجنبی سارے کنے پڑھی دے داخلے دی گنجائش لیکن سارے کنے رہائی دی گنجائش کہنی کھاون پیور دی گنجائش کہنی مولا دوست محمد قریشی عادل استاد جی مہربانی کرو پڑھی دا داخلہ تو ساچا جو رہائش جان رب کریم خود آپ جانے استاد محترم نے پڑھائی دا داخلہ دیتے وہ لوگ آئے تو تے میں آسا اپنے بالے کو سکولے دیندار بھیجے نو مدرسے نسے بھیجے دیا یا سوچو نیے جو مدرسے بھیجے سو سارے بال کی تو کھو سے میں وہ لوگ کنے جا کھڑکیاں کھولتے سنو کئی ایسے ایم پی اے کئی ایسے پی اے کئی ایسے ایم اے کی تو ایڈیٹر خود کشا کرتے سولے تے چاڑتے خود کشن کرتے حرام موت مرے رویا نا تو کو کنے قرآن دا حافظ قرآن دا کاری عالم دین قرآن دینا تعلق رکھن والا تو کو کنے نظر نہ اسے جو حرام دے موت مویا ہوئے کنے نا تو کو نظر اسے جو بکھا مویا ہوئے یا حرام موت مویا ہوئے اے قرآن دے برکات استاد مہربانی کرو داخلہ دو تعلیم دا داخلہ دو استاد تعلیم دا داخلہ دیتے بولا دوست محمد قریشی رحمت اللہ علیہ سی مدرسے دے وچ داخلہ گھنتے باہر آ گیا ملک ممتاز سے مولا دوست محمد قریشی صاحب سچے دے بیٹن ربا تیرے در کنو بغیر ڈکیڑے در تے ونا ربا کئی دنیا دار دے دار دے ونیا کئی بادشاہ دے دار دے ونیا ربا میرا ضمیر گوارا نہیں کرنا ربا تیرے نا دا گلے اللہ سیار ہے دے انتظام جانے تے تو جانے وہ لوگوں مولا تو تمہیں قریشی باہرین گلی کچھ محلے دے وچو جو گزرتے آج نبی سامنے ڈیٹے نے اللہ دا گھر نظارے وہ لوگوں غریب دی جنج ویلے آہ نکلے مسکین دے جنج ویلے آنسو نکلے دل لکھے یتیم دے مسکین دا تیرا اللہ دا گھر ہو دے وے جنج ویلے بندہ لکھیا ہویا ہوئے مالک دے بادشاہ دا لکھیا ہویا ہوئے مالک الملک دے درد ہوتے غریب آتے جنج ویلے رب دے سامنے پیشانی جھکے دے آکی چوہاں جوہیں دے اللہ پاک دا عرش حال میں دے ویا مولا دوست محمد قریشی اللہ دے گھارے چاہ گئے سوچے دے کھڑنا ممبر دے دروازے تے ونیا نوکر چاہ کر روک دے سینا ممبر روک دے سیا ایک دیوار دو دیوارا ترے دیوارا ٹکا دیا ایک نہ ایک دی روک دے سیا وے دوست محمد اے مالک الملک بادشاہ دا گھارے ایک دنیا دار دا دیرا نہیں اللہ پاک دا گھارے اتو کون روک سکتے مولا دوست محمد قریشی اللہ دے گھر چینا آتے ڈٹھنے اللہ دے گھر دا خادم چھاڑو دا دین دے بہاریا دینا و دے مولا دوست محمد قریشی اللہ دے گھر دا خادم اللہ دے گھر دا نوکارا دو منٹ دے تھوڑی دیر چلے تھوڑا وقت چلے میری گاتا سنو میں آج نبی تیرے فیدے دے گالے اللہ دے گھر دا خادمہ دے نس کیا دیا مولا دوست میں قریشی آدن اللہ دا بندہ اللہ دے گھر دے صفائی میں بھی تیرے کٹھے رالتے کروا کھنسا جھاڑو بھی تیرے کٹھے رالتے دیوا کھنسا تنخواہ تیرے کنو کہنا بندے سا تنخواہ دا مطابع میں نہ کرے سا
صرف اللہ دے گھر دے کونے دے اندر میں کو بستر لاون دی اجازت دے چھوڑ تے اللہ دے گھر دا خادم ماری بیا ہی کنو کیا ہوئے فائدہ ڈوڈا انہیں جلدی رال تے صفائی تھی ویسی ٹھیک ہے اجازت مل گئی کٹے رال تے صفائی پہ تھی دن مولا دوست محمد قریشی آدم تعلیم دا داخلہ ہی مل گیا رہائی تا بندو باس تھی گئے تے انہوں روٹی تے روزی دے بغیر تے بندے دے زندگی نہیں گزر دی نا روٹی دے بغیر کتو زندگی گزرے ربا تے دے بغیر بیا کیسے درتے ونیا مولانا دوست محمد قریشی آن ہاتھ مبارک اٹھاتے آن دامن پھیلاتے آن اللہ پاک نو دعا مگدے بیٹھے اللہ سے آ کس مانگے آن کہاں جائے کسے کہے آن کس مانگے آن کہاں جائے کسے کہے تیرے بندے کا تیرے سوا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو اور دنیا میں حاجت روا کون ہے اللہ سے آ تیرے بغیر غیر اللہ دے در تے ٹر ونجا ربا تیرے نادا گلے میرا ضمیر برداشت نہیں کرنا میرا ضمیر گوارا نہیں کرنا اللہ سے آ جیوے تعلیم دا بندوبست کروئی جیوے رہائی دا بندوبست کروئی اللہ سے آ میں روٹی دا روزی دا بندوبست بھی تو کروا دے مولا دوست محمد قریشی بیٹھے گا اللہ تے آس لئی بیٹھے گا اللہ پاک نو منگدے بیٹھے گا بازارے آ مرد گزر دے پلنا بزرگ گزر دے پلنا او لوگو وارسے والے کنو ہر کوئی پوچھ دے آ بے وارسے کنو لا وارسے کنو کوئی بنا پانی دی سلا نہیں مرے گا چاہ دا کوئی نہیں پوچھ دا یتیمے تے مسکینے کنو کوئی بندہ نہیں پوچھ دا خیسرا کوئی مسافرے آج نبی بیٹھے روندہ بیٹھے اللہ پاک دے سامنے آسو ویندہ بیٹھے اللہ پاک نو مگدے بیٹھے بزرگن گزر دے پینا مردن گزر دے پینا عورتن گزر دے پینا اللہ دوست ممہ قریشین لے دے بیٹھے اللہ سے وقت گزر دا پھر رب آ روٹی دا روزی دا بندو بس فرما ربا کیا روتی تے روتی دے ہوتے میں قرآن دی تاہیم تو محروم نہ کرے یہ فکر اللہ والے دی اللہ والے دی فکر اللہ روٹی دے ہوتے میں کو قرآن دی تعلیم تو محروم نہ فرمو اللہ سے آ قرآن دی تعلیم تو محروم نہ فرمو اللہ روٹی دے انتظار فرمو اللہ پاک نے مگدے بیٹھے اللہ پاک نے قبولی عورت دیا دل چ رحم سٹے پیات محبت سٹیے بڑی عورت آ گئی مرد برکا پاتا ہوئے پردہ کیتا ہوئے بڑی عورت آ دیا اجنبی پردیسی لگ دیا پردیسی لگ دیا اجنبی ہاں سنا رونا کیوں بیٹھی وجہ کیا ہے تیرے پر تیرے چہرے دوتے پریشانی دیا سار کیوں ہے اللہ اکبر مولا دوست میں قریشی آدھلا میں بڑھے کو نٹے سفید ناڑے آرے کو نٹے سفید ریشے کو نٹے کئی بدن آتے شکا دا ہاتھ میں رکھیا کئی نوجوان پھر آتے پوچھا کہنی اللہ اکبر بڑھے اور آتے بڑھے اور آتے کیا اللہ اکبر پوری کرے سیا اللہ اکبر میں آکے بڑھے ماون تو جانے تیرا کم جانے میں جانات میرا رب جانے بڑھے اور آتا دیو آج نبی آمے کوڈا سا ہوتی میں نوے سا جیتے تیرے کنو خیر سلا پوچھتے نوے سا مولا دوست ماما قریشی آدھلا اما سے بنے بار بار پوچھے میں کہ ماما بار بار پوچھ دے بیو توجہ ہے میں مسافرہ پردیسیہ اجنبیہ صرف قرآن دے تعلیم دے غر دے لال پاکستان دے بچوایا نبیان ملتان دے قریب کوٹ دودھائی لگیا اتھو پیدل سفر کی تنیا قرآن دے تعلیم دے غر دے لال آیا قرآن دے تعلیم دا داخلہ مل گیا اللہ اکبر رہائی دبا
بندوبست اللہ دے گھر تھی گیا روٹی دا بندوبست نہیں پیا تھیندا ہی وجہ تروں دا بیٹھا جو روٹی دے ہوتے ربا میں کو قرآن تو محروم پھیل کرن دو اما روٹی دی وجہ تو رونا بیٹھا اللہ پاک نو مگدا بیٹھا اما صاحب آدھے پتران گبرانا پریشان نہ تھے میرا پتران نہ میری دھیے نہ پترے نہ دھیے نہ پترے میرا گھر والا قبر دا مہمان بن گیا رب دی رضا دوتے زندگی گزرے دی پئیاں غیرت نا زندگی گزرے دی پئیاں نمازا پڑھ دیا زکاتا لین دیا نمازا پڑھ دیا سب کے لین دیا اللہ دا شکر ادا کرے دی پئیاں جھوپڑی دا ذرا دی پئیاں حلال دی روزی کما تے کھندیا میرا پوترا دیکھ تیرے سامنے ایک شاہی مال کھڑے بادشاہ دا محل یہ محل دے اندر میں جھاڑو دینیا بہاریا دینیا انہیں دے برتن دھوئے دیا انہیں دے کپڑے دھوئے دیا میں کوئی مزدوری دے بدلے دو چپاتا دے دینا دو روٹا دے دینا وہ اجنبی قرآن دا طالب وہ اللہ دا مہمان گھبرانا پریشان دے میں مینتا کرتے مزدوریا کرتے ایک روٹی تے گزارا میں چکر زا ایک روٹی تے گزارا تو چکری ہے مولانا دوست مما قریشی آدھن پورا سال اما صاحبہ ایک ایک روٹی میں کو نہیں رہ گئے ایک روٹی آپ کھا تے گزارا کریں دی رہ گئے مولانا ملک ممتاز صاحب مولانا دوست مما قریشی آدھن ایک نوار بھی ایسی نہیں آئی جو میں گیا ہوا جو تالا بند ہوئے دروازہ بند ہوئے یا میرے کو کنڈی کھڑکاؤنے پہ گی ہوئے میرے ونجانے تا دیر ہو دی اما صاحبہ پہلے میرے انتظار اندر کھڑی ہو دی اما صاحبہ بہت چھاندے وچوں روٹی کھول دے میرے کو دے دیا دی اللہ دا مہمان آ قرآن دا طالبہ ایک نے ایک روٹی تو کھا ایک روٹی نال میں گزارا کی دے میں بھی اللہ دا شکر ادا کرنیا تو بھی اللہ دے قرآن دی تعلیم حاصل کر دے اللہ دا شکر ادا کری میرے وسطے بھی دعا کرنا رہے منی مولا دوست محمد قریشی آدھن پورا سال اما صاحبہ میں کو روٹی دینے رہ گئے سال تو بعد وال میں کو داخلہ مکمل مل گیا رہائے دا بھی داخلہ مل گیا بندوبست تھی گیا روٹی دا بھی انتظام تھی گیا فرمی دن کہ میں حافظ قرآن عالم دین بارگیوں میں دستار بندی تھی گی اساتذہ نے میری فراغت تو بعد دعا دینال دست شفقہ دینال اجازت رہتی اللہ اکبر استاد نے اجازت دینال میں پاکستان آئیم گلی کوچے محل شہر شہر کریا کریا بستی بستی دندر اللہ دے قرآن تے نبی دے فرمان دے درس جتن اللہ پاک نے قرآن تے حدیث دی برکہ دینال اللہ پاک نے عمر دی سعادت رسیب راضی بیٹھو نہ راض چلو بس کرو ارادہ چلو ہاتھ کھڑا کرو ماشاءاللہ لگے دیسی گھو پلے ہی بٹھا ہوئے ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے دوستو مولانا دوست محمد قریشی رحمت اللہ علیہ فرمائے دن کہ میں جنہیں ویلے عمرت گیا وال بندہ اپنے محسن کو با ضمیر تے با غیرت اپنے محسن کو نہیں بھولتا با ضمیر تے با غیرت اپنے محسن کو نہیں بھولدا تے جڑا بے غیرت ہوے اپنے پیو دے گربان پکڑی کھڑے بے غیرت شاگرد جو استاد دے گربان پیا کھڑے بے غیرت مرید جو اپنے پیر کو کٹہرے عدالت دے کٹہرے کے دے کھڑے با غیرت اپنے محسن کو نہیں بھولدا بولنا دوست محمد قریشی آدھر میں عمر دے گیا تواف کرنا بندہ پیو ماں دے حق دعا سادہ دے حق دعا تے بفری اممہ بھی یاد حجر اسواد دبو زالی تم اممہ یاد صفہ مروہ کی تم اممہ یاد عمر دے ارکان پورے تھی گلا عمرہ کر دیا بیٹھا آنکھ ملے آنکھ ملر دی دے رہی اللہ پاک نے امام الانبیاء سے دے زیارت کروا چھوڑی سبحان اللہ
اللہ پاک نے سونے دی زیارت کروائی اللہ پاک نے جنت نظارے دکھا لینا مولا دوست میں قریشی آدھنا جنت محلات کو دیکھ دیا جنت شاہی محلے کو دیکھ دیا دل آدھا جو دوست محمد آج وقت ہی جنت محلات نظارے کر گینا جنت محلے کو دیکھ گینا مولا دوست میں قریشی رحمت اللہ علیہ سے فرمے دینا میں میں ڈٹے مرا ایک جنت دے چو بہت خوبصورت مال لیا سونے تے چاندی دے نال بنیا ہوئے یا ہیرے تے جواہرات دے نال جڑیا ہوئے یا اللہ اکبر میرا دل کی دے یا جو ہی کو نے کہا کیرے خوش بخت خوش نصیب ہے جنتی محل لیا مولا دوست ماما قریشی آدھر میں چل پیا چل دے چل دیا میں جنت محل دے قریب آیا جھاڑ دے ڈٹے میا جنت محل دے تخت دے اتے اوہ مرڈی اممہ راج کرن دی بیٹھی اوہ مرڈی اممہ جنت محل دے تخت دے اتے بیٹھی میں پوچھے اممہ کیڑا نیکی دا عمل کی دیا اللہ پاک نے تے کو جنت دے اندر خوبصورت محل دیتے اممہ صاحب آدھیے وہ میرا اج نبی قرآن دا طالب اللہ دا مہمان باقی نے کیا اپنے جا دینا جن ویلے میرے موت دا فرشتہ آیا زندگی تو کوچ کی دمیا میں کو ورسا چاہتے قبر دے اندر دفنانے اللہ پاک دا فرشتے آنا اللہ پاک فرمائے میرے فرشتوں میری نیک بانیے میری نیک بندیے یہ دنیا دوتے میتا کرتے مزدوریاں کرتے میرے مہمان دے قدر دانے کی تیازے پیٹے پتھر بدتے مزدوریاں کرتے حلال دی روزی کماتے ایک چپاتی دوتے ایک روٹی تے خود گزارا کرنے رہ گی ہے ایک روٹی میرے مہمان کو دیندی رہ گی ہے میں رب ہی دو تیرا دیا اندھے سارے گناہ تے پردہ پاتے ان کو جنت محل دی سرداری دے چھوڑا میرا پوترہ ایک روٹی دے بدلے ہوں نیکی دے بدلے اللہ پاک نے جنت محل دیتے او لوگو قرآن دے قریب ہو قرآن والے دے قریب ہو اللہ دے گھر دے اندر تیرے لو تینی مدرسے دے نال تعلق جوڑو تینی مدرسے دے اتے خرچ کرے سو خدا دی قسم ہے سوڑے نبی سے فرمائے اللہ پاک سے جنو تے راضی تھی دینا اللہ پاک دین دے رستے تے چلا چھوڑے دینا میں آدھا رہنا اللہ پاک جندی دولت کو جندی زمین کو جندی مال کو اللہ پاک پسند کرنے دین دے رستے تے لوا چھوڑے دینوے یہ ہے جا کہنا اللہ پاک جندی دولت کو پسند کرنے دین اپنے دین دے رستے تے لوا دین دینی مدر سے جیسو کہنا لیکن چندہ کرنا کرنی آڈا بھی میں چندہ کرنا نہیں لیکن خیال کیتا کرو یہ دینی مدر سے آلے یہ دینی مدر سے دین دے چھاونا رحمت دے دریاج میں جتا اللہ دے قرآن دے دیرے اتھا رب دے رحمت دے بسیرے ہوتے ود چاڑتے نا ہیک بیکنو ود ہوا دیتے دینی مدر سے دنال تعاون کیتا کرو ہر دینی مدرسہ اپنا مدرسہ سمیتے کیونکہ ہر دینی مدرسہ قرآن دا مدرسہ ہے گلشن محمدی ہے ہر مدرسے کو اپنا مدرسہ سمیتے تعاون کیتا کرو اللہ والے دے نال تعلق جوڑو اللہ والے دے قدمے دے اندر بہو دوستو قرآن دے طالبے کو لا وارث نہ سمجھا کرو نہ میں علماء دے بارے میں کوئی بکواس یہ میں کوئی گالیں کی دکھر کیا ایک اللہ والے نے لکھے لوگو جیڑے بندے اللہ والے علماء کو کوئی بندہ جو برا بھلا آدھے یا بری نگاہ نہ دے دے اللہ پاک ان دی اولاد ان دی نسل دے وچو دین علی نعمت چاکھ دے دوستو ایمان کو بچاؤ ضمیر کو بچاؤ اپنے آپ کو بچاؤ
یہ چٹے کپڑے امار دولتا کوٹھا بلڈنگا مربی جداد دیکھو سارے آبا و اجداد کتھے ہیں سارے ورکے کتھے ہیں مربی دے مالکان کوٹھے دے مالکان تھا تھا ناز ہن نخریان مو شکنجا کھتے زندگی دے شام تھی گئی ہے اللہ دے اللہ والے زمین دے اندر دفنات واپس آ گئوں لوگو امال دولتا مرب جدادا آردین وے ہر چیز کو فنائے وے رب دی ذات کو بکائے وے اللہ دے قرآن کو گلدہ گنہ بڑھو اللہ والے نال تعلق جوڑو پنچ گنہ نماز دا کرو قرآن دا تلاوتا کرو انشاءاللہ جنہوں تو تے میں رلتے تو میں رلتے ہر بنا پر گھر جندر قرآن جا تلاوتا تے نفلی نمازہ پرسوں انشاءاللہ کرونا وبائی دور تھی ویسی اللہ دی رحمت وسر لگ ویسی انشاءاللہ حیات باقی ملاقات باقی واخر دعوانا الحمدللہ رب العالمین